نستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا ليتني كنت ترابا لوکاں یار بنائے نے جگ اتے کوئی جھوٹا تے کوئی سچائے دکھ سکھ وچ جیڑا کم آوے اوہی دوست یار اچھائے تے کوئی یار نہیں جے بندے دے نال مردا تے کوئی یار نہیں جے بندے دے نال مردا پاویں جنہ بھی ہووے پکائے قبر حشر وچ جن کم آنا ایکو دوست یار رب سچائے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر
فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں، معزز پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پرفتن دور اندر اللہ نے اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڑا آؤنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ اللہ تعالیٰ نے دنیا دے اندر ایسے سانوں تحائف تحفے عطا فرمائے نے، فرمایا منگنا کم انسان دا ہے، عطا کرنا کم سارے کائنات دے رحمان دا ہے۔ فرمایا تیرے منگن اندر دیر ہو سکتی ہے، اللہ دے عطا کرن اندر دیر نہیں ہو سکتی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ نیک ہوندا ہے نا تے اللہ پاک دے سامنے جڑی بھی توقع اور تمام دل دی خواہش رکھدا ہے، اللہ پاک دنیا دے اندر او دیاں خواہشات نو پوریاں فرما دیندے نے۔ اور قرآن پاک اندر اللہ تعالیٰ نے کچھ ایسیاں خواہشاں دا ذکر فرمایا جڑیاں ناممکن ہیں، او پوریاں نہیں ہو سکدیاں، انسان او آخرت دے اندر کرے گا۔ اور اللہ تعالیٰ نے انہاں خواہشات نو بیان کر کے سانو یہ دسیا کہ انہاں خواہشاں نو کرن تو پہلا ہی اپنی زندگی نو صحیح کیتا جائے تاکہ اے خواہشات تانوں قیامت والے دن کرنیاں نہ پین۔ میں مرن تو بعد انسان جڑی حسرت کرے گا، خواہش کرے گا، دو تین خواہشات دا ذکر پچھلے جمعہ دے اندر کر چکے ہیں۔ پہلی خواہش سورت نبع 3 پارہ فرمایا انسان کل قیامت نو مرن تو بعد جدوں دوبارہ اٹھائے جان گے تے انسان حسرت کرے گا یا لیتنی کنت ترابا، کاش میں مٹی ہوندا تے مینوں دوبارہ اس قبر دے اندروں اٹھایا نہ جاندا۔ اے او انسان ہے جڑا گناہگار ہے، اللہ پاک دیاں بغاوتاں کرن والا، شرک اور بدعات نو پھیلان والا، اور اللہ تو علاوہ غیر اللہ دے سامنے سجدے کرن والا۔ فرمایا اے بندہ اٹھے گا، اے اپنی زندگی تے اور اپنے اٹھن تے حسرت کرے گا یا لیتنی قدمت لی حیاتی، مینوں اٹھایا ہی نہ جاندا، پوری زندگی ایتھے میں ختم ہو جاندا، مٹی ہوندا تے میں مک جاندا۔ حضرات دوسرے نمبر تے پہلی خواہش یا لیتنی کنت ترابا، فرمایا میں مٹی ہوندا، دوسری خواہش کرے گا مرن تو بعد کہے گا یا لیتنی قدمت لی حیاتی، ہائے کاش اج میرے نامہ اعمال میرے دائیں ہاتھ دے اندر بائیں ہاتھ دے اندر پکڑایا گیا، کاش میں اپنی زندگی واسطے اور آخرت واسطے کچھ کر لیندا۔ اے سورت فجر 24 نمبر آیت، اللہ نے دوسری حسرت دا ذکر فرمایا۔ تیسری حسرت فرمایا ایک کہے گا یا لیتنی لم اوتا کتابی، سورت حاق کا 25 نمبر آیت فرمایا تیسری حسرت کرے گا ہائے کاش مینوں نامہ اعمال بائیں ہاتھ دے اندر نہ پکڑایا جاندا، میں پریشان ہو جائے گا، یہ روئے گا، اپنے ہاتھاں نو کٹے گا، کھائے گا، پاگلاں دی طرح جویں پاگل حرکتاں کردے نے اس طرح دیاں کرے گا، اپنا نامہ اعمال اپنے بائیں ہاتھ دے اندر پکڑ کے۔ پھر چوتھی خواہش یہ ذہن اندر خیال آئے گا کہ اے جڑے معاملات اتنیاں سختیاں اتنیاں پریشانیاں میرے نال کیوں ہو رہیاں نے،
پھر اوتھے انہوں یاد آئے گا تے چوتھی خواہش اور چوتھا خیال اپنے ذہن دے اندر لیا کے کہے گا ہائے کاش یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، ہائے کاش میں فلاں بندے نو اپنا دوست نہ بنامدا۔ اے سورت فرقان 28 نمبر آیت ہے۔ فرمایا میں اپنے اس فلاں بدکار آدمی نو اپنا ساتھی نہ بناندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ بریاں دی محفل اندر بیندا اللہ پاک کل قیامت والے دن انہاں دے وچوں ہی اٹھائے گا۔ اچھیاں دی محفل اندر بیٹھنا اے نامہ اعمال بائیں ہاتھ دے اندر پکڑ کے قیامت دا دن ہے، اے پریشانی دے اندر تکلیف دے اندر اللہ پاک دا حکم آیا کہ انہوں جہنم دا بالن بنا دیتا جائے۔ ایک کھڑا ہے جہنمی جہنم اندر جا رہے نے، جنتی جنت دے اندر جا رہے نے۔ اللہ پاک نے اس مقام تے قرآن پاک اندر اس باب دا ذکر فرمایا۔ میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیع سنو ساریانو عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دے انہاں لفظاں ول غور کرنا اور اے حسرتاں اللہ کرے ساڈے اندر نہ ہو من، اسی کل قیامت نو پچھتائیے اور پریشان ہو جائیے اے معاملات ویکھ کے۔ قرآن پاک دے لفظاں ول غور کرنا درا عزیزان من آ میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ ذرا ایک دفعہ محبت نال کہو صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا۔ مالک کائنات فرماندے نے فرمایا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ فرمایا جڑا بے ایمان بندہ ہے اللہ دا باغی بندہ ہے قیامت دا دن تے میدان محشر دے اندر کھڑا ہے۔ میرے ابیرا اے او دن جس دن دے بارے مالک فرماندے نے او بڑا سخت دن ہوئے گا قیامت والا تے کوئی بھی کسی نو پہچان نہیں سکے گا۔ ہر بندہ اپنیاں کیتیاں دے اندر اپنیاں پریشانیاں دے اندر گرفتار ہوئے گا۔ میرے ابیرا آقا فرماندے نے اے جڑا بے ایمان ہے اے قیامت دا دن ہوئے گا تے اے بندہ پچھتائے گا تے کہے گا ہائے یار میں اس بندے نو اپنا یار نہ بناندا جڑا بندہ مینوں اللہ تو ہٹاندا رہیا وے، جڑا بندہ مینوں شرک والے پاسے لاندا رہیا وے، جڑا بندہ مینوں بدعات والے پاسے لاندا رہیا وے، اے پریشان رو رہیا وے تے کہندا وے ہائے کاش میں اونوں بیلی نہ بناندا جڑا بندہ مینوں غلط اللہ تو علاوہ غیر اللہ دے دروازیاں تے لے جاندا رہیا وے، جڑا اللہ دا در چھڈ کے تے غیر اللہ دے سامنے مینوں جھکاندا رہیا وے، اے پریشان کھڑا وے تے آندا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ میرے ابیرا فرمایا میں یار غلط بنایا تے اے ویکھ رہیا وے ایک عالم دین جنت دے اندر جا رہیا وے۔ اے مسلمانوں چنگیاں نال یاری ہوئے گی تے اللہ بیرے پار کر دے گا۔ اے بندہ کھڑا ہے شرمسار ہو گیا ہے، اے عالم دین جنت اندر جا رہا وے، آندا حضرت جی ٹھہر جاؤ یاد کرو ایک ویلا ایسا آیا میں تانوں وضو کرواندا رہیا واں، میں تانوں پانی پلاندا رہیا واں۔ عالم دین نو ویکھے گا تے اونوں بار بار کہے گا فلاں موقع تے میں تانوں وضو کروایا سی۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اے عالم دین حافظ
قرآن ایدی سفارش کرے گا اللہ جہنم تو آزاد کر کے اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا فرما دے گا۔ اے مسلمانوں یاری نیک لوگاں نال لایا کر، اے پیار نیک لوگاں نال پایا کر، اے محبت نیک لوگاں نال رکھیا کر۔ ایک یاری سچے رب والی تے باقی یاریاں سب خواریاں نے۔ کلمے پاک جیانا ورد کوئی اور جدے وچ حقیقتاں ساریاں نے۔ اور جنہ رب دا در چھڈ دتا ہے اونا جتیاں بازیاں ہاریاں نے۔ اے مسلمانوں نیک بندے دے نال چند دن گزرے نے، اللہ نے ایدی سفارش دی وجہ تو اللہ نے انہوں جنت دا باغاں چو باغ اللہ نے جنت دا داخلہ عطا فرما دیتا وے۔ میری ابیرہ توجہ کرنا درا، اے دعا کریا کر اللہ سانو نیک لوگاں دا ساتھ عطا فرما دے وے۔ میری ابیرہ دعا نماز اندر کریا کر، فرمایا جڑا بندہ اے دعا کر دا دعا دے الفاظ سنیا جے، فرمایا دعا کریا کر صراط الذین انعمت علیہم، فرمایا اللہ سونیا اللہ سانو او نام دے رستے تے چلا دے جنہ تے انعمت علیہم، جنہ تے تسا انعام کیتا وے۔ میرے ابیرہ اے دعا کریا کرو نا، اے نوجوانوں اپنیاں یاریاں بل نظر پایا کر، اے برے بندے نو اپنی زندگی دے بچوں کھاڑ دے۔ اگر قیامت نو سکون چاہنا میں اے گندہ بندہ اپنی زندگی جو کھاڑ دے۔ اگر کل قیامت نو سکون چاہنا میں اے برے بندے دی مجلس چھاڑ دے۔ میرے ابیرہ نیکا نال پیار پالا، اے محبت کریا کر اپنے۔ میرے ابیرہ عالم دین نال محبت کریا کر، حافظ قرآن نال محبت کریا کر، قاری قرآن نال انہاں دیاں مجلساں دے اندر بیٹھیا کرنا۔ میرے ابیرہ میرے پاک پیغمبر فرمان دینے، اے بندہ کھڑا بھی تھے کہے گا لقد ازلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا۔ یاد کرے گا میرے ابیرہ تے پھر پچھتائے گا، آئے کاش میں شیطان دے پیچھے لگ گیا، آئے کاش میں شیطان دیاں من داریا، آئے کاش میں ابلیس دے پیچھے چل داریا۔ اے مسلمانوں اے بندے دے رستے دے اندر شیطان ڈیرا لا کے کھڑا ہوندا جے۔ اے نہ جاویں نیکی وال نہ جاویں، اے گناہ وال چلنا، اے جمعہ پڑھن واسطے نہ جاویں، اے نماز پڑھن واسطے نہ جاویں۔ میرے ابیرہ اے شیطان بے ایمان جیڑا وے ہر ویلے بغل پر گلامدہ رہندا وے۔ میرے پاک پیغمبر فرمان دینے اے کھڑا وے تے روئے گا، آئے مینو شیطان نے بہکا دیتا وے۔ اسے واسطے میں محبت دا ترانہ بولنا چاہنا، اے دعائیا الفاظ جو میں دے اندر اے سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا، ملی بیٹھائے شیطان ہر مور مالکا، سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا، ملی بیٹھائے شیطان ہر مور مالکا۔ اور ایتھے کو ہور دعا دے اندر اونا لوگانوں میں شامل کر لیا دے جڑے لوگ ملک پاکستان واسطے پاکستان دے بارڈراں تے فاڈی فوج دے نوجوان کھڑے نے، اللہ اونا نو میں شیطان دے حملیاں تو بچاوے، اللہ سانوں میں شیطان دی شر تو محفوظ فرما دے وے، اللہ ساڈے ملک پاکستان دی حفاظت فرمائے، اللہ ساڈی فوج دی امداد فرما دے وے۔ مشکرین
دین مجاہد دیاں حفاظتاں فرمائے اللہ اللہ توجہ سننا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا ساڈا مالک تے خالق تو عرش والیا ساڈا رازق تے داتائیں تو عرش والیا ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا تو یوں پالنائے کیویں جاواں در چھڈ کے تیرے بوے وچ بیٹھا میں لکیراں کڈ کے تو یوں پالنائے کیویں جاواں در چھڈ کے تیرے بوے وچ بیٹھا میں لکیراں کڈ کے بیٹھا اکھیاں دا پانی میں نچوڑ مالکا دیواں اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا میں منیا میں تیرے بوے سجدہ نہیں میرا سجدہ جو تیرے لائق سجدہ نہیں پر میرا تیرے باجوں کوئی نہیں ہور مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا ساڈی ہر ایک معاف خطا کر دے ساڈی ہر ایک معاف خطا کر دے سانو جنت دے ٹکٹ عطا کر دے کہو ذرا آمین ساڈی معاف ہر ایک تو خطا کر دے سانو جنت دے ٹکٹ عطا کر دے تیرے خزانے کیڑی شہدی تھوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا دعا فرماؤ اللہ ساڑے ملک پاکستان دی حفاظت فرمائے اور جڑے فوج دے نوجوان بارڈراں تے کھڑے نے اللہ انہاں دی حفاظت فرمائے اے شیطان جیڑا کہے گا کل قیامت نو انسان وَكَانَ الشَّيْطَانُ لِلْإِنسَانِ خَذُولًا ہائے کاش مینوں شیطان نے بہکا دیتا میں اللہ او دے رسول دا رستے تے نہ چلیا پچھتائے گا تے اگلی خواہش کرے گا توجہ کرنا ذرا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا آکھیا اے جڑا بندہ کل قیامت دا دن ہوئے گا تے اے پہلے کہے گا میں مٹی ہوندا تے میں ختم ہو جاندا یا لیتنی کنت ترابا پھر کہے گا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں آخرت واسطے کچھ کر لیندا پھر کہے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا پھر کہے گا ہائے کاش میں اس ظالم نو غلط بندے نو اپنا یار نہ بنانا پھر چوتھے نمبر تے خواہش کرے گا
گا کہے گا ہائے کاش مینوں نامہ امال میرے کھبے ہاتھ دے اندر نہ پکڑایا جانا میرے ابیرا اے بندہ رو رہا وے تے جڑے لوگ جہنم دے اندر جا رہے نے جڑے لوگ جہنم دا ایندھن بن چکے نے اللہم اللہ تجعلنا من اللہ سانو جہنم دیاں سختیاں تو محفوظ فرما دے وے میرے ابیرا جدوں جہنمی جہنم اندر جا رہے نے تے اے ویکھ رہا وے تے اے بھی جہنم وال ٹردا جا رہا وے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے سرکار مدینہ امام الانبیاء فرمان دے نے اے ظالم کھڑا ہو جائے گا تے جنتیاں نو ویکھے گا اور بڑے سونے چہریاں والے جنت دے اندر جا رہے نے اللہ سانوں میں بغیر حساب دے اپنی جنت دا داخلہ عطا فرما دے وے میرے ابیرا اے رو کے خواہش کرے گا تے اپنی زبان چو اوتھے کھڑا ہو کے کہے گا یا لیتنی کنت معہم فافوز فوزا عظیما آئے کاش میں نیک عمال کردہ تے آج میں بھی انہاں دے نال جنت اندر ٹر جاندا آئے کاش میں برائیاں نہ کردہ آئے کاش میں بدکاریاں نہ کردہ آئے کاش میں لوگاں دا حق نہ کھاندا آئے کاش میں غریباں دا حق نہ کھاندا آئے کاش میں اللہ پاک دیاں اپنی زندگی دے اندر بغاوتاں نہ کردہ آئے کاش میں برائیاں والے کام نو عام نہ کردہ آئے کاش میں جھوٹ نہ بولدا آئے کاش میں غلط بیانیاں نہ کردہ میرے ابیرا ہائے کاش اے کہے گا اللہ میں بے انصافیاں کردہ رہا ہاں تے اے ظالم پشتائے گا تے نیک لوگانوں ویکھ کے کہے گا آکھے گا یا لیتنی کنت معہم فافوز فوزا عظیما میرے ابیرا پھر چھویں حسرت کرے گا اے رو کے اگلی گل سوچے گا تے کہے گا یقولون یقولون یا لیتنا اتانا اللہ و اتانا الرسول میرے ابیرا کہے گا میرے ابیرا رو کے کہے گا ہائے کاش میں اللہ دی اطاعت کردہ اپنی زندگی رب دی اطاعت دے اندر گزار دا اپنی زندگی دے لمحے میں کائنات دے بادشاہ دے طریقے دسے ہوئے طریقے ہم تے اپنی زندگی بسر کردہ نوجوانوں سمندری دے رہنے والوں ایتھے ایک گل یاد رکھے آجے جدو بندہ پشتا رہا ہوئے گا کہے گا اتان اللہ کاش میں اپنی زندگی دے اندر اللہ دے او دے رسول دی اطاعت کردہ نوجوانوں ایتھے بڑے بڑے لوگ ایسے نے میں ایک جمعے دے اندر سوال کرنا چاہنا دسو تے شہینہ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ او نام دی قبر تے سجدے ہو رہے نے دسو پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ سجدہ کنوں کر دے رہے نے آج بڑے بڑے کرباران تے میرے امیرہ پیر علی حجویری رحمت اللہ دے مزار تے سجدے ہو رہے نے دسو حضرت علی حجویری سجدہ کنوں کر دے رہے نے آج بڑے بڑے پیران دے مزاران تے میرے امیرہ محی الدین چشتی دے مزار تے سجدے ہو رہے نے دسو پیر صاحب سجدہ کنوں کر دے رہے نے میرے امیرہ حضرت پیر مہر علی شاہ دی قبر تے سجدے ہوندے نے دسو پیر مہر علی شاہ سجدہ کنوں کر دے رہے نے مسلمانوں او لوگ نے جنہ دیاں زندگیاں دے اندر پریشانیاں آیاں اور جنہ دیاں
دیاں زندگیاں دے اندر بڑے بڑے غم آئے نے اے او لوگ نے جنہ دیاں زندگیاں دے اندر بڑیاں بڑیاں مشکلہ آیاں نے اور جدے تے خود مشکلہ آمن اور مشکل کشا نہیں ہوندا جو حاجت مند خود ہووے او حاجت روا نہیں ہوندا میرے ابیرا اے جڑے درباراں تے جڑے اے جا کے سجدے کر دینے اللہ دی قسم میں اپنے کولوں گل نہیں پیا کردا اے رب دا قرآن مالک کائنات فرمان دینے فرمایا جنوں تسی غیر اللہ نو جنہاں نو پکار دیو نا فرمایا انہاں نے کل قیامت نو تواڈے کم نہیں جے آونا انہاں ظالماں نے تواڈے کم نہیں جے آونا میرے ابیرا توجہ کرنا درا اے سارے سجدہ اللہ نو کرن والے نے اے سارے رکوع اللہ نو کرن والے نے علم پڑھیا اشراف نہ ہوون تے جڑے ہوون اصل کمینے اے پتل کدے نہیں سونا بندا پاویں جڑیے لال نگینے اے چھوم کدے نہیں سخی ہوندا پاویں ہوون لکھ خزینے اے باج توحید بلیا جنت نہیں لبنی پاویں مریے وچ مدینے میرے ابیرا توحید اللہ دی وحدانیت دا ہونا ضروری ہے اے بال بےمان کہندا وے یقولون یا لیتنی اتان اللہ و اتان الرسول فرمایا ہائے کاش میں اللہ دی اطاعت کردا تے میں او دے رسول دی گل مندا او دے رسول دی اطاعت کردا اج بڑے بڑے پیر جڑے نے اوے مریداں نو کہندے نے عبادت کرم دی لوڑ کوئی نہیں اللہ دے سامنے رون دی لوڑ کوئی نہیں نبی پاک دی گل منن دی لوڑ کوئی نہیں کل قیامت دا دن ہوئے گا اسی جھنڈا ہاتھ دے اندر پکڑیا ہوئے گا تسی سارے مرید ساڑے جھنڈے دے نیچے آ جاؤ گے تے اسی توانو سارے انو جنت اندر لے جاوانگے نانا میرا ویر کئی ایسے پیر نے کل قیامت دا دن ہوئے گا میرے ابیرا توجہ کرنا درا اے سارے پیر جڑے نے میرے ابیرا نظران جھکا کے کھڑے ہونگے کسے نو جھک کے نہ ملیا کر اے جڑے بندے اکثر سلام لیندے نے مسلمانوں کسے نال سلام لینی ہے تے جھک کے نہ ملیا کر جھکنا صرف رب دے سامنے چاہی داوے کئی بندے نیچے ہو کے مل دینے ادب الگ جگہ دے وے اے رب نے سر ایک بنایا وے تے اللہ نے آکھے اے در بھی ایک کیے تیرا سر بھی ایک کیے میرے ابیرا کھڑا ہو کے سلام لینا میرے ابیرا توجہ اے ظالم رو رہے آوے آمدہ میں پیران دے پیچھے لگ گیا تے میں اللہ دی اطاعت بھی نہ کی دی تے میں او دے نبی دی اطاعت بھی نہ کر سکیا میرے ابیرا توجہ کرنا دراتے اگلی گل کر دینے فرمان دینے سارے کہنگے وَقَالُوا رَبَّنَا إِنَّا أَطَعْنَا سَادَتَنَا وَكُبَرَاءَنَا فَأَضَلُّونَا السَّبِيلَ میرے ابیرا سارے کہنگے ہائے کاش اسی اپنے بڑیاں دی گل من دے رہے آمدے نے ساڑھے بڑے جیڑے نے اور رفایدین نال نماز نہیں سن پڑھ دے اسامی نہیں پڑھنی حدیث آ گئی ہے ٹھیک ہے فرمایا ساڑھے بڑے فلاں کام کر دے رہے نے ساڑھے بڑے فلاں پیر نو من دے رہے نے ساڑھے بڑے فلاں دی بیعت ہوئے سن اسی اونا دی گل من دے رہے ہیں تے اگلی گل ایک قیامت نو کرنگے تے رونگے گناہگار اے پتہ کی کہنگے ربنا آتیہم ضعفین من العذاب والآنہم فرمایا والآنہم لانا کبیرا
فرمایا اللہ سونے اسی ذلیل و رسوا ہو چکے ہیں، اللہ اسی خوار ہو چکے ہیں، بادشاہ ایک عرض مان لے، ایک ساڑی گل مان لے، اسی تے جہنم اندر جا رہے ہیں، اسی اپنے غلام دے بدلیاں دے اندر اللہ سے ایک التجا کرنا چاہنے ہیں، التجا سنے آنے فرمایا اللہ سونے ربنا آتیہم ضعفین من العذاب والعنہم لانا الکبیرہ، اللہ جڑے سانو غلط رستے تے چلام دے رہے نے، ساڑے بڑے جڑے نے، ساڑے جڑے پیر بنے پھر دے سن، کرنی والا ہے، پڑھنی والا ہے، فلان ڈولے شاہ تے کوڑے شاوے، اللہ سونے اینا سانو گمراہ کر دیتا سینا، اینا صحیح رستے تے چلنے نہیں دیتا، اللہ اینا نے شرک والے پاسے لایا سی، فرمایا اللہ انال کبیرہ، اللہ اینا ظالمانو اسی دعا کر رہے ہیں دگنا عذاب عطا فرما دے، اللہ اینا نو زیادہ عذاب دے میں، قیامت والے دن التجا کرے گا تے اللہ دے سامنے روے گا، اے مسلمانوں اے قرآن جیڑا وہابیاں دا نہیں جے، اے قرآن دیوبندیاں دا نہیں جے، اے قرآن سنیاں دا نہیں جے، اے سورت حزاب اللہ فرمان دے نے اے پیرانوں منن والے جیڑے نے کل قیامت والے دن رونگے تھے کہنگے اللہ ساڑے بڑے آنے سانو گمراہ کیتا انانو عذاب اندر مبتلا کر دے، اللہ انانو دبل عذاب دے میں، اے مرید رو رو کے التجامہ کرنگے، میرے ابیرہ توجہ کرنا دارا حضرات اینا لوگاں دے پیچھے چلنا، اینا مریض پیرام دی گل مننا، ایدے نالوں بہتر قرآن دی گل منی جاوے، محمد دی گل منی جاوے صلی اللہ علیہ وسلم، یہ کل قیامت والے دن پچھتانگے رونگے تے آخر اندر یہ کہنگے اللہ اگر سانو عذاب دیتا ہی نا انہا ظالمانوں میں عذاب اندر مبتلا کر دے، جنہ سانو صحیح رستے تو اٹھا کے انہا سانو شرک والے پاسے لایا، قبران تے جکم دی تلقین کی تھی، انہا نے ختمان دے پاسے اور 40ویں انہا چیزہ جڑیاں بدعات نے جڑیاں شرک نے انہا سانو ہٹا کہ اللہ دے رستے تو اللہ اس پاسے لایا ہے، سورت حزاب فرمایا اللہ انام دی التجا سننگے تے اجڑے بیمان پیر فقیر 2 نمبر اج کل دے اللہ انام دی دعا قبول کر کے انہا ظالمانو جہنم دا بالن بنا دے منگے، او لوگو کسے دی اصلاح صحیح کریا کر، اگر کسے نو حدیث غلط سنائی جائے، کسے نو کوئی واقعہ غلط سنایا جائے، اگر اس تے عمل کرے گا کل قیامت نو اگر او اللہ دے دربار اندر مجرم ہوئے گا، دسن والا بھی مجرم ہوئے گا، ایک قرآن دا فیصلہ تے اگلی خواہش اے مرن والا اس تو بعد کہے گا کل قیامت نو اللہ دے دربار اندر خواہش کرے گا، سورت کہف فرمایا اے بندہ رو کے کہے گا عزیزان من، ہاں میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دارا، فرمایا بندہ کل قیامت نو اللہ دے دربار اندر کھڑائے تے رو کے کہے گا یا لیتنی لم اشرک بربی احدا، ہائے کاش میں اللہ دے نال شرک نہ کردہ، آج میں شرمسار ہو گیا ہوں اپنے غلام دے بدلیاں دے اندر اور رب دے نال شریک ٹھہرام دی وجہ تو، یا لیتنی لم اشرک بربی احدا، اللہ دے نال میں شرک کر بیٹھا ہوں، اور نومی خواہش کرے گا تے روے گا یا لیتنا نردو ولا نکذبو بی آیاتی ربنا ونکون من المؤمنین،
زمیم رو کے کہے گا اللہ سونے ایک دفعہ مینوں زمین تے بھیج دے اللہ ایک موقع دے دے میں اج تو بعد ہونا نہیں کرانگا اے تمنا کر رہا وے حسرت کر رہا وے اللہ ایک دفعہ زمین تے بھیج دے اللہ میں نیکیاں کرانگا اللہ میں شرک نہیں کرانگا اللہ میں بدعات نہیں پھیلاوانگا اے بے ایمان بڑی بڑی اللہ دے سامنے رو رہے آوے نالے دل دے اندر حسرتاں کر رہے آوے اللہ ایک موقع دے دے ایک دفعہ میں دنیا تے جاوانگا اس تو بعد میں تیریاں نافرمانیاں نہیں کرانگا اس تو بعد میں تیرے تو علاوہ کسے نو سجدہ نہیں کرانگا میرے امیرہ توجہ کرنا حسرت کر رہے آوے اللہ ایک دفعہ میں نو دنیا تے دوبارہ بھیج دے میرے امیرہ نبی پاک علیہ السلام نے فرمایا مالک فرمان دینے خالق کے کائنات فرمان دینے اے بندہ حسرت کرے گا اللہ ایک موقع دے دے لیکن کائنات دا رب ایدیاں التجاواں قبول نہیں کرے گا ایدیاں آوازاں قبول نہیں کرے گا میرے امیرہ توجہ کرنا دارا فرمایا ایک موقع وے زندگی دے اندر اے مسلمانوں آخری زندگی دے لمحات چل رہے نے پتہ نہیں دوبارہ موقع ملنا کہ نہیں ملنا اے زندگی ایک دفعہ جڑا آیا وے انہیں واپس نہیں آنا ایکو پھیرا اس دنیا تے اے آخری پھیرا جے اس دنیا تے میرے امیرہ زندگی انج دی گزار کہ قیامت نو تینو اے حسرتانہ کرنیاں پامن اے زندگی انج دی گزار کہ قیامت نو تینو رب دے سامنے التجاواں نہ کرنیاں پامن میرے امیرہ فرمایا پہلی خواہش کرے گا یا لیتانی قدمت لحیاتی حضرات اے او خواہشانے جڑا بندہ مرن تو بعد کرے گا فرمایا پہلی خواہش کرے گا تے آنسو بہائے گا اے مسلمانوں اے کہے گا یا لیتانی قدمتو کنتو تراوا اے کاش میں مٹی ہوندہ مٹی اندر ختم ہو جانا دوسری خواہش یا لیتانی قدمتو لحیاتی اے کاش میں اپنی آخرت والی زندگی واسطے کچھ کر لینا تیسری خواہش یا لیتانی لم اوتا کتابیا اے کاش میں نو نامہ عمال کھپے ہاتھ دے اندر دیتا جانا چوتھی خواہش مرن والا کرے گا یا ویلتا لیتانی لم اتخذ فلانا خلیلا اے کاش میں برا یار نہ بنانا پنجمی خواہش یا لیتانی اتان اللہ و اتان الرسول اے کاش میں اللہ دی اطاعت کردا تے او دے رسول دی گل ماندا چھویں خواہش کرے گا یا لیتنی اتخذت مع الرسول سبیلا اے کاش میں اللہ دے رستے تے چلدا نبی پاک دے دسے ہوئے رستے تے زندگی گزاردا اے ستویں خواہش کرے گا یا لیتنی کنتو معہم فافوز فوزا عظیما اے کاش میں نیکیاں کردا تے میں جنت اندر ٹر جاندا اے ستویں خواہش کی تھی اٹھویں کرے گا یا لیتنی لم اشرک بربی احدا اے کاش میں اللہ دے نال شرک نہ کردا پھر نویں خواہش وے اللہ مینوں ایک موقع دے دے میں دنیا تے جانا چاہنا وا نوجوانوں اے خواہشاں مرن تو بعد بندہ کرے گا اور ترلے لوے گا آئے کاش میں مٹی ہوندہ ختم ہو جاندہ مینوں اللہ دی عدالت دا سامنا نہ کرنا پہندہ اے شرمسار بندہ ہو جائے گا اے موقع کسے پیر دے پیچھے نہ لگ جاویں اکو پیر کائنات دا امام جنہ دا نام محمد اللہ دی اطاعت او دے رسول دی اطاعت کرنا اور
دنیا دے اندر اے دعا کرنا اللہ نام عمال سجے ہاتھ دے اندر دے وے اللہ نیک لوگاں دا ساتھ عطا فرما دے وے بڑیاں دے کولو اللہ سانو بچا دے وے اللہ سانو نیک جنتی لوگاں دیاں مجلساں دے اندر بیٹھن دی توفیق عطا فرمائے اے 9 حسرتاں بندہ مرن تو بعد کرے گا اللہ کے دعا ہے اللہ سانو ساریانو بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرما دے وے اسی رب دیاں نافرمانیاں دے اندر ساڑی زندگی دے ایام بسر ہو رہے نے اللہ کے دعا ہے جو سنیا سنایا صحیح معنیاں دے اندر اللہ سانو عمل کرم دی توفیق عطا فرمائے عمل سے بنتی ہے دنیا جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے اللہ تواڈی میری حاضری قبول فرمائے جو بیان کیتا ہے اللہ میرے سمیت سانو ساریانو عمل دی توفیق عطا فرمائے سنن اندر یا سنان اندر کوئی غلطی ہوئی ہے اللہ در گزر فرما کے اپنے دربار اندر قبول و منظور فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین